الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ وصحبہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود شریف پڑھیے سارے حضرات آلک وصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک آلک وصحابک یا رحمت للعالمین منظر فضائے دہر میں سارا علی کا ہے حضرت پیر سید نصیر الدین نصیر چشتی گولڑوی رحمت اللہ علیہ انہاں دا کلام آپ فرماندے نے منظر فضائے دہر میں سارا علی کا ہے مل کے آنکھوں منظر فضائے دہر میں سارا اے جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے جس سمت دیکھتا ہوں نظارہ اور مرحب مقتل پڑا ہوا اٹھنے کا اب نہیں کہ یہ مارا علی کا ہے اٹھنے کا اب نہیں کہ یہ مارا اٹھنے مارا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستوں بزرگوں بھائیوں رمضان المبارک دا تیسرا جمعۃ المبارک جس کے اندر میں اور تسی سب حاضر ہاں دعا ہے اللہ سب دی حاضری نو اپنی بارگاہ قبول و منظور فرمائے اور جتنے دوست احباب دور و نزدیک تو تشریف لے کے آئے ہو
اللہ صاحب دا آنا جانا بیٹھنا ذکر کرنا سننا سنانا قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے اسنو دارین دیاں سعادتاں دا باعث بڑھائے۔ گرامی قدر حضرات، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جدوں ہجرت فرما کے مکہ پاک تو مدینہ طیبہ تشریف لے کے آئے، کتھے آئے؟ بولیے ذرا کتھے آئے؟ یہ دا ہی مطلب نہیں بھی تو اے سی لگ گئے تو ٹھنڈ ہوگی تو تسی ٹھنڈے ہو جاؤ، بوئے انہیں کھلوا دینے نے تھوڑا جا اچھی سبحان اللہ کو سارے۔ جدو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ پاک تو ہجرت فرما کے مدینہ طیبہ تشریف لے کے آئے نا، حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ اس حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے سبل الہدا والرشاد دے اندر امام یوسف الصالحی الشامی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس روایت کو کوڈ کیتا۔ آپ فرماندے نے نبی پاک علیہ السلام جدو مدینہ پاک تشریف لے کے آئے، کچھ عرصہ گزرنے تو بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے سارے صحابہ نو اتھے دو روایتاں نے، ایک روایت چھے کہ مسجد نبی وچ اور ایک روایت چھے جڑی حضرت انس بن مالک تو مروی آپ فرماندے نے کہ میرے گھر حضور نے صحابہ نو اکٹھیاں کیتا۔ حضرت انس بن مالک فرماندے نے میرے گھر وچ آقا کریم علیہ السلام نے صحابہ نو اکٹھیاں کیتا، اکٹھیاں کر کے تو نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صحابہ جی آقا، فرمایا جی میں تسی مکے وچ سو نا، مہاجرین نو فرمایا تسی جدو مکے وچ سو تو تانوں پتہ ہے میں مکے وچ تہاڈا بھائی چارہ قائم کروایا سی، تانوں ایک دوسرے دا بھائی بنایا سی۔ جی حضور بالکل پتہ ہے۔ فرمایا ہن تسی ہجرت کر کے آ گئے ہو مدینے وچ تسی ہجرت کر کے آ گئے ہو مدینے وچ تے ایتھے مدینے بھی تہاڈے پیر بھائی نے، تہاڈے پیر بھائی مدینے وچ بھی نے، تو میرا دل کردا ہے جی میں تہاڈا بھائی چارہ مکے وچ قائم کیتا سی نا ایویں مدینے وچ بھی قائم ہوئے، مدینہ پاک وچ بھی تہاڈا بھائی چارہ قائم ہوئے۔ جی آقا ٹھیک ہے جی میں تہاڈا حکم آقا سی مننے واسطے تیار ہاں۔ رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پھر ٹھیک ہے میرے غلاموں، اج میں تہاڈا دو بندیاں دا بھائی چارہ قائم کرنا ہے، تینوں اے دا پرا بنانا ہے، تینوں اے دا اینو تیرا بھائی چارہ۔ جی حضور جی میں حکم۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھائی چارہ کیویں قائم فرمایا تے کنوں کیدا پرا بنایا، اج میں حوالے نہیں دینے، بالکل اج حوالہ دینے نہیں، کیونکہ کئی بندیاں نو قدر ہی نہیں اے دی بھی، اس دی قدر نہیں انہاں نو ہوندے نا، سوکھا سودا لبدا ہوئے نا تو پھر بندے او جی شاید نیٹ تو لب کے لے آندا ہے شاید، لیکن میں یہ نہیں چلو اے اللہ پاک دی ذات جان دی یا کیویں بھی جس طریقے دے نال بھی میں محنت کرنا، لیکن کئی بندے نو اچھا نہیں لگیا کہ یار مولوی صاحب انہیں حوالے دے جاندے پتہ نہیں کی گل ہے۔ ہاں اتنی بات ضرور ہے اس سٹیج تے بہ کے جیڑی گل کروں گا جد تک میری زندگی ہے حوالے دا ذمہ دار ہوں گا، حوالے دا ذمہ دار جد تک بھی زندگی، اور مرن تو بعد جدو قیامت دا دن ہوئے گا تو حضور دی بارگاہ بھی آکھاں گا سرکار اس کتاب ہی چو پڑھیا سی تے آپ روایت پڑھی سی، حوالے دا ذمہ دار۔ آج روایتاں دے حوالے نہیں دینے، بس آج ذکر علی کرنا ہے۔ اینجنی ذرا محبت نہ بولی ایک باری سبحان اللہ۔ کائنات والی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ابو بکر صدیق کتھے وے؟ ابو بکر صدیق اٹھ کے کھڑے ہو گئے، لبیک یا رسول اللہ فداک ابی و امی یا حبیب اللہ، حضور میرے ماں باپ تھوڑے قدمہ تو قربان ہو جان، حضور کی حکم ہے۔ میری سرکار نے فرمایا ابو بکر ایتھے آ کے کھڑا ہو جا، سیدنا ابو بکر صدیق آ کے قریب کھڑے ہو گئے۔ میری سرکار نے انج صحابہ والوں وے کے فرمایا خارجہ بن زید کتھے وے؟
خارجہ بن زید کتھے وے؟ سیدنا خارجہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو کے اب کر دینے لبیک و سعدیک یا رسول اللہ، حضور میں تھوڑا غلام حاضر ہاں، فرمایا غلامہ تو بھی قریب آ جا۔ جدو حضرت خارجہ بن زید تے حضرت ابو بکر صدیق آکے حضور دے قریب کھنے ہوئے نے، میری سرکار نے ابو بکر صدیق دا ہاتھ پھڑیا تے حضرت خارجہ بن زید دا ہاتھ پھڑ کے ہتھاں دے وچ انج دعاں دے ہاتھ پوا کے میرے نبی نے فرمایا ابو بکر آج تو بعد اے تیرا پرائے، خارجہ بن زید ابو بکر آج تو بعد تیرا پرائے، فرمایا ابو بکر خارجہ بن زید تیرا بھرائے، اے زید اے خارجہ بن زید ابو بکر تیرا بھرائے، ٹھیک ہے آقا۔ پھر میری سرکار نے فرمایا عمر بن خطاب کھڑا ہو جائے، سیدنا عمر بن خطاب اٹھ کے کھڑے ہو گئے، فرمایا عتبان ابن مالک کھڑا ہو جائے، سیدنا عتبان ابن مالک اٹھ کے کھڑے ہو گئے، فرمایا میرے قریب آؤ۔ جدوں دوویں یار حضور دے قریب آئے نے، میری سرکار نے سیدنا عمر دا ہاتھ پڑھ کے ادھر عتبان ابن مالک دا ہاتھ پڑھ کے دعا ہاتھاں وچ ہاتھ دے کے فرمایا آج تو بعد تسی دوویں ایک دوسرے دے بھراؤ۔ پھر میرے نبی نے فرمایا عبد الرحمن ابن عوف بھی کھڑا ہو جائے تے سعد بن ربیع بھی کھڑا ہو جائے، یہ دوویں غلام کھڑے ہو گئے، میرے نبی نے دعا دے ہاتھاں وچ ہاتھ پوا کے فرمایا آج تو بعد تسی دوویں ایک دوسرے دے بھراؤ۔ پھر میرے نبی نے فرمایا سلمہ بن سلامہ کھڑا ہو جائے تے زبیر بن العوام بھی کھڑا ہو جائے، یہ دوویں غلام کھڑے ہو گئے، میرے نبی نے دعا دے ہتھاں وچ انج ہاتھ پوا کے فرمایا آج تو بعد تسی کے دوسرے دے بھراؤ۔ پھر میرے نبی نے فرمایا اوس بن ثابت کتھے وے؟ کھڑا ہو جائے، اوس بن ثابت کھڑے ہو گئے، فرمایا میرا یار تے میرا داماد عثمان غنی کتھے وے؟ عثمان غنی کھڑے ہو گئے، میری سرکار نے فرمایا آج تو بعد اوس بن ثابت تے عثمان غنی تسی دوویں ایک دوسرے دے بھراؤ۔ پھر میرے نبی نے طلحہ بن عبید اللہ تے حضرت کعب بن مالک نو ایک دوسرے دا بھرا بنایا، ابی بن کعب تے حضرت سعد بن زید نو آقا کریم نے ایک دوسرے دا بھرا بنایا۔ پھر میرے نبی نے فرمایا ابو ایوب انصاری کتھے وے؟ ابو ایوب انصاری اٹھ کے کھڑے ہو گئے، میری سرکار نے فرمایا مصعب بن عمیر کتھے وے؟ مصعب بن عمیر بھی کھڑے ہو گئے، میرے نبی نے انہاں دعاں دے ہتھاں وچ ہاتھ پوا کے فرمایا ابو ایوب انصاری تے مصعب بن عمیر آج تو بعد تسی دوویں ایک دوسرے دے بھراؤ۔ فرمایا ابو دردہ کتھے وے؟ ابو دردہ اٹھ کے کھڑے ہو گئے تے میرے نبی نے انج صحابہ ول ویکھ کے فرمایا سلمان فارسی تو ہی کھڑا ہو جا، اے سلمان فارسی تم بھی اٹھ کے کھڑا ہو جا۔ سیدنا سلمان فارسی اٹھ کے کھڑے ہو گئے، آقا حکم ہوئے، میری سرکار نے فرمایا غلامہ آج تو بعد اے میرے غلام سلمان فارسی تے ابو دردہ تسی دوویں ایک دوسرے دے بھراؤ۔ پھر میرے نبی نے فرمایا ابو عبید اللہ بن عبد الرحمن کھڑا ہو جائے، آقا دا غلام کھڑا ہے۔ پھر میرے نبی نے انج ویکھ کے فرمایا میرا حبشی بلال کتھے وے؟ میرا بلال غلام حبشی کتھے وے؟ سیدنا بلال حبشی اٹھ کے کھڑے، توجہ رکھنا ذرا، فرمایا بلال حبشی کتھے وے؟ سیدنا بلال حبشی اٹھ کے کھڑے ہو گئے، میرے نبی نے انج ہتھاں وچ ہاتھ پوا کے فرمایا اے بلال اج تو بعد تو ابو عبیہ دا بھرائیں، ابو عبیہ اج تو بعد تو بلال دا بھرائیں۔ پھر میرے نبی نے فرمایا زید بن خارجہ کتھے وے؟ حضرت سیدنا زید بن حارثہ کتھے وے؟ سیدنا زید بن حارثہ اٹھ کے کھڑے ہو گئے، میری سرکار نے فرمایا میرا غلام حضرت امیر حمزہ کھڑا ہو جائے۔ امیر حمزہ اٹھ کے کھڑے ہو گئے، میرے آقا نے زید بن حارثہ تے امیر حمزہ دا ہاتھ وچ ہاتھ پوا کے فرمایا تسی اج تو بعد دوویں ایک دوسرے دے بھرا۔ ہن اگے سنیا جے، حضور نے فرمایا معاذ بن جبل کتھے وے؟ معاذ بن جبل کتھے وے؟ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو گئے کہ میرے نبی نے فرمایا میرا غلام جعفر تیار کتھے وے؟
جعفر تیار کتھے وے؟ سیدنا جعفر تیار اٹھ کے کھڑے ہو گئے. میری سرکار نے فرمایا آج تو بعد معاذ بن جبل تے جعفر تیار تسی ایک دوجے دے بھرا ہن اگلے جملے سنیا جے روایت حضرت سیدنا عبداللہ ابن عمر فرمانے نے تھوڑی دیر گزریے تے ہویا کی ان ابن عمر قال آخا رسول اللہ بین اصحابہ فجاء علیون. نبی پاک علیہ السلام نے صحابہ دے درمیان جدو بھائی چارہ قائم فرمایا ہے کہ حضرت سیدنا مولا علی شیر خدا ہے تے کس انداز نہ لائے. امام ترمذی نے او الفاظ عبداللہ بن عمر دے لکھے کہ انہوں نے فجاء علی تدمع عیناہ فقال یا رسول اللہ اخیت بین اصحابکا ولم تؤاخذ بینی و بین احدن. حضرت مولا علی آئے نے اکھاں بچ آنسو ڈب آ رہے سن, اکھاں بچ آنسو تر دے پینے مولا علی دے حضور دی بارگاہ چاہ کے عرض کر دینے فقالا یا رسول اللہ, کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے اخیت بین اصحابکا ولم تو آخی بینی و بین احدن. ہاتھ جوڑ کے اندھنے لج پالا تسی اپنے صحابہ دے درمیان بھائی چارہ قائم فرمائے. ابو بکر نو بھرا بنایا جے, عمر نو بھرا بنایا, جعفر تے حمزہ نو بھرا بنا دیتا ہے آقا, لیکن منو کسے دا بھی تسا بھرا نہیں بنایا. آقا منو تسا کسے دا بھی بھرا نہیں بنایا. فقال لہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم انت اخی فی الدنیا والآخرہ. حضرت مولا علی عرض کر دینے لج پالا تسی ہر ایک نو ایک دوسرے دا بھرا بنا دیتے ہیں, لیکن آقا منو تسا کسے دا بھی بھرا نہیں بنایا. میرے نبی نے فرمایا علی ذرا نیڑے بلا کے میرے نبی نے ایتھوں پھڑے ابو حضرت علی دا ہاتھ پڑھ کے فرمایا یا علی انت اخی فی الدنیا والآخرہ. فرمایا غلامہ سن لے تو میرا دنیا وچ بھی بھرائیں آخرت وچ بھی میرا بھرا. پھر میں کیوں نہ آکھاں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں, علی ورگا زمانے تے کوئی پیر. تے تسی بھی ماشاءاللہ روزے چو تسی بھی روزہ رکھے ہے نا. الحمدللہ ثم الحمدللہ میں بھی روزہ رکھے ہے, حالانکہ میں شرعی مسافر بھی ہوں, روزہ چھڑن دی رخصت بھی ہے, لیکن اس باوجود چھڑیا نہیں. اور راتی بھی ایک دوست بیٹھے سن گجرات سن, راتی ایک پروگرام سی اتھے بھی ہمیں گل ہونی تے میں کہ یار اکثریت نال 80% بندے جنہ جمعہ پڑھانا دا وہاں یار گرمی بڑی روزہ نہیں رکھ دے. تو واسے کہتے ہیں یار چھڑنی جو ایک چیز یہ تے بندہ جمعہ ہی چھڑ دے وے. جمعہ تو سال اچھ کئی ہوندے نے, لیکن رمضان شریف بھی تو سال اچھ ایک بار ہی آنا ہوتا ہے. تو بندہ کیوں جمعہ چھڑے, روزہ کیوں چھڑے؟ تو الحمدللہ تسی بھی روزہ رکھے ہے کہ روزے وچو تے اسی بھی تسی ہوئی ہیں. اس واسطے مولا علی دا ذکر ہے تے ذرا عقیدت تے محبت نال اسی بھی تسی ہیں تے تسی بھی اسی ہوئی ہو. ملے کے ذرا بول کیا کو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا نہیں پڑھیا مل کے بولو ذرا علی ورگا زمانے تے کوئی پیر وکھا. آجڑے پیچھے بندے بیٹھے میں نے لگتا ٹھنڈ چوکھی آ گئی ہے, بند کرا دئیے ایسی بولو ذرا علی ورگا زمانے تے کوئی پیر. علی باج محمد دا کوئی پیر بکھا مینوں, علی
علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر. اچھا سارے صحابہ بڑی عظمت والے، ابو بکر صدیق دی عظمت رو سلام، عمر بن خطاب دی عظمت رو سلام، عثمان غنی، سب صحابہ عظمت والے نے. پر جیڑی شان اس حدیث مولا علی نو ملی ہے نا، میں تے پھر انج آکھاں گا یوں تو سارے صحابہ ہی خوش بخت ہیں، پر علی کے مقدر کی کیا بات ہے، پر علی کے مقدر، پر علی کے مقدر. انجنی ذرا مل کے بولو، پر علی کے مقدر. میرے کریم آقا نے فرمایا انت اخی فی الدنیا والآخرہ، فرمایا میرے غلام علی، فرمایا تو دنیا چوی میرا ویر ہے، آخرت چوی تو میرا ویر ہے. امام شامی نے لکھیا، فرمایا نے جدو میرے نبی نے صحابہ دے درمیان بھائی چارہ قائم فرمایا ہے، جبریل امین حاضر ہو گئے، آکے عرض کر دینے سونیا اللہ پہ فرمایا ہے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ، وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم. اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا، فرمایا او لوگ جڑے ایمان لے کے آئے، والذین آمنوا وہاجروا، او لوگ جڑے ایمان لے کے آئے نے تے جنہ ہجرت کیتی ہے، وجاہدوا فی سبیل اللہ، تو جنہ اللہ دی راہ وچ جہاد کیتا ہے، والذین آووا ونصروا، تے او لوگ جنہ انہاں نو پناہ دیتی ہے تے جنہ انہاں دی مدد بھی کیتی ہے. فرمایا اولئک هم المؤمنون حقا، فرمایا اے لوگ پکے مومن نے. کیڑے مومن؟ کچے نہیں. اولئک هم المؤمنون حقا، فرمایا اے پکے مومن نے. لہم مغفرۃ ورزق کریم، فرمایا انہاں واسطے اساں رزق رکھیا تے کریم رزق رکھیا ہویا. گرامی قدر حضرات، حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ او شان والے حضور دے غلام نے جنہاں نو میرے نبی نے فرمایا علی تو دنیا چوی میرا پرائیں تے آخرت چوی تو میرا پرائیں. جنہاں دے متعلق حضور نے فرمایا ہوئے علی تیرا خون میرا خون، تیرا خون، بولیے تیرا خون میرا خون. جدے خون نو میرے نبی نے اپنا خون فرمایا ہوئے، جدے خون نو میرے نبی نے اپنا خون فرمایا ہوئے، اس علی دی کیا شان ہے یار. آج گل کرنی ہے مولا علی دی شجاعت دی، تو میں کہا شجاعت کیوں نہ ہوئے جدے خون نو میرا نبی اپنا خون آکھے، جنہوں اپنا خون سرکار فرمان. آؤ سنو محبت دیاں چند داستانہ، زیادہ نہیں بس چونکہ وقت انتہائی قلیل ہے. آقا کریم علیہ السلام جب ہجرت فرما کے مدینہ طیبہ تشریف لے کے آئے، مکے دے مشرک انہوں نے آکھا بھی بدر چ بھی اسی کٹ کھا کے آئے ہیں، بدر چ بھی سانو مار پئی، احد چ بھی مار پئی، انج کرنے ہیں ہون ایک لشکر تیار کری. پورے عرب دے وچوں انہوں نے
جڑے انہاں دے چنگے سورمے پہلوان سن انہاں نے اکٹھے کیتے. ابو سفیان انہاں دا لیڈر سی. پورے عرب دے وچوں 24,000 مشرک اکٹھے کیتے گئے حضور نہ لڑائی کرنا سے. انہاں کیا سی جا کے مدینہ دی اٹ نہ لٹ وجا دینی ہے. ہن مکے وچوں ٹرے پروگرام انہاں بنا لیا ہے, اکٹھ ہو گیا, مشرک اکٹھے ہو گئے 24,000 مشرک. حضور رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے پتہ لگا کہ میرے خلاف مکے دے مشرک لشکر لے کے آ رہے ہیں. نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ نو اکٹھیاں کیتا جنہ دی تعداد صرف 3,000 سی. ادھر کنی ادھر کنی 3,000. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ نو اکٹھیاں کیتا. آپ نے فرمایا میرے صحابہ, جی حضور. فرمایا کافر تیاری کر رہے ہیں, پورے عرب وچوں مشرک اکٹھے ہو رہے ہیں ساڑھے خلاف. تو کی خیال ہے جنگ بننے نکل کے کریے کہ مدینے وچ رہ کے کریے؟ حضرت سیدنا سلمان فارسی اٹھے. سلمان فارسی عرض کر دینے آقا اگر اجازت ہوئے تو میں مشورہ پیش کراں. حضور نے فرمایا ہاں سلمان تو دس کی کہنا چاہنا ہے؟ سیدنا سلمان فارسی عرض کر دینے حضور ساڑھے علاقے وچ ایران وچ جدو جنگ ہوندی ہے نا تو کوئی دوسرا قبیلہ آکے اگر کسی قبیلے تے اٹیک کرنا چاہتا ہے نا تو وہ اپنا دفاع ہی نہیں کر دینے, اپنے شہر دے آلے دوالے ٹوئے کڑ لینے, خندق کھود لینے, ٹویا کڑ لینے چوڑا جائے تاکہ کوئی بندہ انہوں پھلان کے اگے نہ آ سکے. تو اسی اپنے شہر دے وچ محفوظ بیٹھے رہاں گے. تو جیڑا سرکار ٹپ کے اندر آئے گا پھر ساڑھے تو بچ کے کی میں جائے گا. سرکار ساڑھے علاقے چینج ہوندی. تو جے جناب پسند فرماؤ تے سرکار اسی بھی مدینے دے آلے دوالے خندق نہ کٹ لئیے. تو انہوں جے بندہ آکھے بھئی آن مسجد ہے اے مسجد ایتھوا ایک گلی پرلے پاسے نکر کے اے دے ٹوئے کڑنے نے 10-10 فٹے تے تسی 20,000 بندے تساں کہنا مولوی جی مروانا جے ایڈی ڈاڈی زمین تے تیری تے مٹی ہے تے اوتھے تے ہے بھی پتھر, اوتھے تے ہے بھی پتھر. کسے صحابی نے نہیں آکے سرکار اے سلمان دی گل سنن رہے ہو اے تے مروائے گا سانو انہیں ٹوئے کڑنے. سرکار سوکھی گل ہے, سرکار اور کوئی طریقہ اختیار کرنے ہیں پر کسے بھی انکار نہیں کیتا. عرض کیتی ٹھیک ہے سرکار جو سلمان دی صلاح ہے ساڑھی بھی یہی ہے. ہائے ہائے سرکار جو سلمان دی صلاح ہے نا سرکار ساڑھی بھی ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا اچھا ٹھیک ہے پھر خندق کھودو. ایک علیحدہ موضوع ہے غزوہ خندق پورا, لیکن گل علی پاک دی کرنی آ جائے. خندق کھودنی شروع کی تھی. حضور علیہ السلام نے نا جدو حضرت سلمان دی اے دیکھی خواہش ہونا کیا جناب انج کر لی, آقا نے فرمایا ٹھیک ہے پٹو خندق کھودنی شروع کرتی تھی. صحابہ بڑے خوش نے بھئی بڑا اچھا مشورہ دیتا ہے. تو جڑے مہاجرین سن نا وہ آکھن سلمان ساڑھا ہے. کوئی بندہ جنہوں مالک پسند کر دے ہون پھر سارے آندے نے جی یہ ساڑھا ہے, اے ساڑھا ہے. مدینے والے آکھن جی اے ساڑھا ہے. جڑے سرکار دے مکی غلام سن نا مہاجر وہ آکھن جی سلمان ساڑھا ہے. جدو رولا پیا نا مدینے والے انصاری آکھن سلمان ساڑھا ہے, مکی صحابہ آکھن ساڑھا ہے. میرے نبی نے وے کے فرمایا گل نہ کرو, سلمان منا اہل البیت, سلمان میری اہل بیت چھے. فرمایا سلمان تے ساڑھی اہل بیت چھے. واہ سلمان تھوڑے مقدرانو بھی سلام آکھاں جنہوں اللہ دے نبی نے اپنی اہل بیت وچ شامل فرمایا ہے. سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے مشورے دے نال جدو خندق کھود لیتی گئی ہے, روایات دی چاہندے خندق کھود کے صحابہ ہون مدینے دے قریب بیرے نے, 4 چفیرے خندق کڑی ہوئی. صحابہ حضور دی مائیت چھ بیٹھے ہوئے نے. مشرکین مکہ 24,000 دا لشکر جرار لے کے بڑے بڑے سور میں پہلوان نال نے چل دے جدوں آئے نے مدینے دے قریب, مدینہ پاک دے قریب آئے تے قبیلہ بنو کنانہ دے گھراں دے کولوں جدوں لنگے نے. قبیلہ بنو کنانہ دے گھراں دے کولوں جدوں گزرے اے مدینے تو باہر سن تے گزر دیاں عمر بن عبد ود
اکرمہ بن ابو جہل، درار بن خطاب، نال حبیرہ بن ابی وہب، نوفل بن عبداللہ، اس سارے بندے جدو قبیلے بنی کنانہ دے کولوں گزرے تے تلواراں ہاتھ سنے نہ دیاں تے آندے کی پہنے آندے نے آج مدینے آلیاں نوی پتہ لگ جائے گا آج کیڑے بہادران انہاں دا پالا پیا ہے انہیاں گلاں کر دے لافتنی کر دے جدو اگے آئے نے تے آکے وے کے حقے بکے رہ گئے مدینے نو تے رائی سارے بلا کر دیتے گئے نے مدینے نو رستہ ہی کوئی نہیں جاندہ چار چفیرے خندق کھو دی ہوئی ہے ہن اگے کی میں جائیے ایک وچوں بول کے آندے او یارو آج تک پہلی وری دیکھیا ہے عرب وچ خندق کھود کے لڑائی کیتی جائے بچاؤ کیتا جائے ایک وچوں بول کے آندے تسی منو نہ منو میرا دل گواہی دیندا ہے یقیناً اے اس فارسی نہیں آکھیا ہونا ہے یقیناً فارسی دے مشورہ ہونے کہ انج خندق کڑ لو گرامی قدر حضرات عمر بن عبد ود ایڈا بیمان کڑیل جوان سی روایات چاہندہ 1000 بندہ اے دے سامنے ہوندہ سی تے 1000 بندے نو اگے لا چھڑدا سی کوئی بندہ اے دے اگے کھلوندہ نہیں سی ٹکدا نہیں سی عمر بن عبد ود ایک خندق دا جائدہ لیندیاں ویکھدیاں ایک جگہ تے اے دی نظر پئی ہے ویندہ ایتھوں ٹویا تھوڑا جا چھوٹا ہے پچھوں گھوڑا دوڑا کے آیا گھوڑے نو ایڑ ماری ہے چھال مروا کے گھوڑے نو خندق پار لنگ گیا باقی کافر پیچھے نے ہن خندق دے اندر والے پاسے میرے نبی صحابہ نو لے کے بیٹھے ہوئے نے عمر بن عبد ود انہاں بیمانہ دا ایک بڑا وڈا پہلوان سی جدوں آیا خندق ٹپ کے اندر تے آگے کی آندے حل من مبارز آؤ تھاڑے وچوں جے کوئی مرد ہے وے آؤ میرے نال نکلو بننے سواری تو تھلے اتر کے اپنا نیزہ زمین تے اس بیمان نے گڑیا زمین تے نیزہ گڑ کے تے مسلمانہ والوے کے اندر حل من مبارز آؤ ہے کوئی جڑا میرے نال مقابلہ کرے سب صحابہ بیٹھے نے حضور بھی تشریف فرمانے روایات چاہندے سب تو پہلے جڑا چھال مار کے اٹھے آئے او دا نام مولا علی ہے مولا علی شیر خدا چھال مار کے اٹھے نے تلوار ہاتھ لہرا کے آقا کریم والوں وے کے آنے حضور میں جانا ہوئے حضور میں جانا میرے نبی نے کی فرمایا علی بے جا اے عام نہیں عمر ابن عبد ود اے ابن ود بے جا علی پاک پھر بے گئے ہن بہن دا انداز کیسا سی تساں اج بھی ویکھیا میداناں وچ جدوں کشتی لڑن واسطے پہلوان بیندے نا کبڈی کرن واسطے بھی او ایک گوڈا کھلار دے تے دوسرا نہیں کر کے انج بیٹھے علی پاک نے تلوار دست تے انج ہاتھ رکھیا تے تلوار تے انج کھلوتے جدوں دوسری مرتبہ پھر آکھیا حل من مبارز ہے تھاڑے وچوں جڑا میرے نال مقابلہ کرے پھر مولا علی اٹھے شیر خدا دوسری مرتبہ بھی اٹھے نے اٹھ کے مولا علی عرض کر دینے یا رسول اللہ منو اجازت دیو میں جانا میرے نبی نے فرمایا اجلس انہو عمر ابن عبد ود فرمایا بے جا او عمر ابن عبد ود علی پاک پھر بے گئے تیسری باری اس بیمان پھر آواز لائی آندہ ہے او مسلمانوں تہاڈے وچ کوئی بندہ کوئی نہیں تہاڈی یہ جنت کتھے وے جدے متعلق تہاڈا گمانے وے کہ جے تہاڈے وچوں کو بندہ مر جائے جنت ٹر جاندا ہے کتھے وے تہاڈی جنت نکل دے کیوں نہیں جدوں تیسری مرتبہ بکواس کی تھی علی پھر اٹھے عرض کر دینے آقا حضور منو اجازت دیو میرے نبی نے فرمایا ہن لفظ سننا حدیث پاک دے حضور نے فرمایا علی بے جا علی بے جا فرمایا بے جا اجلس انہو عمر ابن عبد ود فرمایا اے عمر ابن ود بے جا علی پاک عرض کر دینے سونیا و ان کان امرن و انا علی ابن ابی طالب
عرض کر دینے سونے اگرچہ عمر ابن ود ہوندہ دے ہووے پر میں بھی عام نہیں، میں بھی ابو طالب دا پتر وَإِنْ كَانَ عَمْرًا اللہ عرض کہتے ہیں وَإِنْ كَانَ عَمْرًا وَأَنَا عَلِيَّ بْنَ أَبِي طالب سرکار اگرچہ عمر ابن ود تے کی ہویا میں بھی تے علی ابن ابی طالب ہے نا میرے نبی نے جدوں علی پاک دا اے جذبہ ویکھیا ہے میری سرکار نے کیتا کی حضور نے فرمایا علی اے گل تے پھر اڑایا آ جا علی میرے نیڑے ہو شیر خدا جدو نبی پاک دے قریب ہوئے نے میرے نبی نے اپنی زرہ عطا فرمائی ہے فرمایا اے میری زرہ لے لے میرے نبی نے اپنی تلوار ذوالفقار میرے نبی نے ذوالفقار عطا فرمائی فرمایا اے لے لے علی پاک نے آقا کریم دی جدو تلوار لئی ہے تلوار لے کر دینے حضور میں جاواں فرمایا نہیں ہن علی پاک نو کلنا سی عمر ابن عبد ود دے مقابلے تے میرے نبی نے سجا کے تے تیار کر کے کیویں بھیجیا سننا ذرا محدثین نے جڑے الفاظ لکھے میری سرکار نے فرمایا علی نہیں حضور ہن کی ہے فرمایا ذرا کھلو نا علی پاک کھلوتے نے میرے نبی نے فرمایا علی تیرے سر تے صرف ٹوپی ہے تیرے سر تے صرف ٹوپی ہے جی حضور صرف ٹوپی ہے میرے نبی نے اپنے سر تو اپنا امامہ کھولیا ہے میرے نبی نے اپنے سر تو اپنا مبارک امامہ کھولیا کھول کے علی پاک نے سر تے میرے نبی نے خود پگ بنی ہے کنے وال دیتے ایک روایت پیش نظر میرے نبی نے علی پاک دی پگ بن دیا میرے آقا نے پگ دے 9 وال دیتے نے بڑی ساری پگ جدوں علی پاک دے سر تے میں کہا یار اس دور کسے نو کوئی پیر پگ بننے آندہ جی میری شان میں نو فلانے پیر سب پگ بننی ہے واہ علی تیرے مقدر نو سلام آکھاں تینو نبیاں دے امام نے دستار سجا دیتی میرے کریم نے زندہ باد حضور نے دستار بننی سر دے ہوتے مولا علی دے دستار بن کے نا میرے نبی نے فرمایا علی اگے ود کیسا وہ سما ہوئے گا یار جب حضور فرمایا اگے ود علی پاک نے جدو انج کر کے قدم چکیا ہے ادھر علی پاک قدم چکیا ہے میرے نبی نے ہاتھ چک دیتے نے میرے نبی نے ہاتھ بلند کیتے ہاتھ بلند کر کے میرے نبی نے عرض کی تھی اللہم احفظہ من بین یدیہ ومن خلفہ وعن شمالہ وعن یمینہ وعن شمالہ ومن فوق رأسہ ومن تحت قدمہ میری سرکار نے دعا کی تھی یا اللہ اس علی دی مدد کری یا اللہ ایدی حفاظت فرمائی ایدے سجیوں بھی حفاظت کری کھبیوں بھی حفاظت کری اگوں بھی حفاظت کری پچھوں بھی حفاظت کری اتوں بھی حفاظت کری تھلوں بھی حفاظت کری علی پاک رضی اللہ تعالیٰ عنہ جدو ٹرے کیسا وہ سما ہوئے گا جدو اللہ دا شیر ٹرے ہوئے گا کتب تواریخ اور سیر جڑا علی پاک دا حلیہ لکھے نا کہندے نے قادت درمیانہ سی داڑی پرویں سی داڑی پرویں تھی سیرت دستار ہاتھ وچ ذوالفقار حیدری جدو ٹرے علی دنیا والے وے کہنے واقعی وے خدا دا شیر ہی جا رہے ہیں علی پاک جدو چلے ادھر عمر بن عبد ود لافظنی پیا کر دے بڑکا پنجابی جنہوں آندھے نے بڑکا پیا مار دے آندھے ہوئے مسلمانوں میں اتھے آوادہ مار مار کے تھک گیا ہوں تو آڈیچ کوئی مرد نہیں اور تسی آندے کیوں نہیں
तुहानू पता नहीं मैं जिथे जाके खलोना वा लोकां दे पिते पानी हो जाते ने जदों उस बेईमान ने जुमला बोलिया है अली पाक अगे आए आगे फरमाया ला तज अलना फकद अताका फरमाया एडी जल्दबाजी ना कर तेरी गल सुनन मैं आ गया वां लाता चलना फकद अताका मुजीब सौतका गैर आजिद फरमाया एडी काल ना कर मैं आ गया वां मैं तेरी गल भी सुनागा जिथे खलोता वां इथों नसांगा भी नहीं फरमाया इथों पीछे भी नहीं होवांगा मैं कोई आजिज भी नहीं हां नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम जदों अली पाक गए ना सामने मुहद्दिसीन ने बड़ी मजे की बात लिखी कहते ने जदों अमर बिन अब्दे बुद्ध दे सामने जाके अली पाक खलोते ना ते हजूर ने फिर इंज निगाह उठाई आसमान मेरे नबी अर्ज करते हैं या अल्लाह बदर दे अंदर तू मेरे चाचे दा पुत्र उबैदा बिन हारिस मेरे कोलों लिया मैं दिता है ओहद विच मेरा चाचा हमजा मंगिया है मैं दे छड़िया है या अल्लाह हमजा मंगिया है मैं या अल्लाह दे छड़िया है आज मैं दुआ करना वा अमर बिन अब्दे बुद्ध दे मुकाबले विच अली दी हिफाजत फरमा ले मेरे करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों ए दुआ की थी इधर अली पाक पहुंचे अमर इब्ने अब्दे बुद्ध दे सामने आपने जाके जदों सामने खड़े हुए ने अमर बिन अब्दे बुद्ध बोलिया की ना है तेरा नाम की है फरमाया मैनू दुनिया अली कहंदी है मेरा नाम अली है किदा पुत्र है फरमाया अबू तालिब दा फरमाया अबू तालिब दा पुत्र अमर बिन अब्दे बुद्ध आंदा भतीजे आ ओ तू ते मेरा भतीजा है तेरा प्यो ते मेरा बड़ा यार सी जा मैं तेरे नाल नहीं लड़ना चाहता जा वापस टुर जा वापस जा मैं तेरे नाल लड़ाई नहीं करना चाहता मैं तेरा कत्ल करना पसंद नहीं करता जदों उन्हें आख्या ना मैं तेनू मारना पसंद नहीं करता आपने फरमाया मैं तेनू छड़ना नहीं चाहता हाय हाय आंदा मैं तेनू कत्ल नहीं करना चाहता फरमाया मैं तेनू छड़ना नहीं चाहता अज तेरे टोटे ना करा तो मैनू अली कौन आखेगा मैं तू आना तेरे नाल जंग करना पसंद नहीं तू मैं तेरे नाल जंग करना पसंद करना आंदा गल सुन तेरे बाप नाल मेरा बड़ा अच्छा याराना सी ते तेरा प्यो बड़ा करीम सी ते तू करीम दा पुत्र ते लिया मैं तेनू नहीं मारना चाहता आपने फरमाया तू नहीं मारना चाहता ते ना सही पर मैं ते मारना चाहना ना अगो की बोल के आंदा गल सुन वापस टुर जा नहीं ते मैं तेनू नेजे विच इंज परो के ते इंज चुकना ना तू जमीन ते होना ना आसमान ते होना अली पाक ने फरमाया ये ते हुणे लग नहीं पता जाना केड़ा चुकेगा ते किनू चुकेगा ते किवें चुकेगा आपने फरमाया गल सुन मैं तेरे बारे में 3 गल्लां सुनिया ने मक्की लोग कहते ने अमर इब्ने अब्दे बुद्ध ये जदों जंग विच जांदा है जदों कोई जाके इहदे नाल बंदा 3 गल्लां करे उन्हां 3 विचों एक गल नूं जरूर कबूल करदा है आंदा हां बिल्कुल इवें ही है फरमाया पर गल सुन पहली गल ही कलमा पढ़ ले जे 3 गल्लां मन एक गल मनना ना तो फिर पहली आई कलमा पढ़ ले आंदा मैनू इहदी जरूरत नहीं आपने फरमाया जे तेनू कलमे की जरूरत नहीं तो निकल जा नस जा टुर जा चंगी गल है आंदा मैं पहलवान जर्री ते दलेर अगर मैं मैदान विचों नस गया ते मक्के दियां बीबियां मैनू लानतां करनगियां मैं वापस नहीं जाना फरमाया लै जे ए गल है वापस नहीं जाना फिर बंदे दा पुत्र बन आ सामने निकल जदों अली पाक इन्नी गल की छाल मार के घोड़े ते चढ़ गया छाल मार के घोड़े ते आंदा आ अली पाक ने फरमाया गल सुन तू तो चढ़ गया घोड़े ते मैं थले हाँ तू चंगा भलवान है तेनू ये भी नहीं पता लड़ाई करी दी किवें तेनू पता नहीं मैं थले खलोता तू भज के
گھوڑے تے چڑھ گئے فرمایا تھلے آ انہوں چڑھیا گسا چھال ماری تھلے اتریا اس کیتا کی تلوار مار کے گھوڑے دیاں اگلیاں دوویں لتاں وڈ دتی آندا لے ہاں میں بھی ان کشتیاں ساڑ کے ہی آیا ایتھے آ گیا گھوڑے دیاں لتاں وڈ دتیاں نے واپس اج یا مراں گا تے یا ماراں گا علی پاک نے فرمایا اے تے اج لگ پتا جائے گا کون مارے گا کون مرے گا عمر بن عبد بود نے تلوار چکی ہے ادھر علی پاک نے اپنی ڈھال دے اتے تلوار نو روکیا جدو تلواراں ملیاں نے تلواراں چلیاں نے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم خندق دے میدان کھلوتے ہیں میرے نبی نے فرمایا برز الایمان کلہ الی الشرک کلہ میرے نبی نے فرمایا غلامو آج کل ایمان کل کفر نال لڑدا پیا ہے فرمایا کل ایمان کل کفر دے مقابلے چاج لڑ رہے ہیں پورا ایمان پورے کفر نہ لڑ دا پیا عمر بن عبد بود نے حملہ کیتا ہے شیر خدا نے وار نو ڈکیا جدو آپ نے وار نو ڈکیا ہے صحابہ کہنے نے پھر سانو پتہ نہیں لگا بس اسا تکبیر دا نعرہ سنیا ہے زمین تو گرد و غبار اڈی ہے تھوڑی دیر تو بعد اساں ویکھی آئے ہوئے اس گرد و غبار وچوں علی پاک آ رہے سن تے عمر بن عبد بود دا سر تلوار اتے ٹنگیا ہویا لے کے آ گرامی قدر حضرات ایسے بات کسے پکار کیا کیا شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار لا فتح الا علی سارے مل کے بول کے آکھو لا فتح الا علی لا سیف الا ایک کتاب ہے کتاب دا نام ہے الامام علی من المہد الی اللحد میں ایک کربلا شریف تو لے کے آیا کتاب بھی دوجے پائیاں دی ہے انہوں دی انہیں ایک جملہ لکھیا بڑا کمال دا مزے دا جملہ لکھن والا ہے محمد کاظم قزوینی صفحہ نمبر 63 دا بیروت دی چھپی لے آندی کربلا وچوں کی جملہ کی لکھ دا ہے آندہ جدو مولا علی شیر خدا انج تلوار تے ٹنگ کے لے آندہ نا عمر بن عبد بود دا سیر تو جدو حضور دی بارگاہ اجے حضور کول پہنچے نہیں ابو بکر صدیق تے عمر بن خطاب نے جدو علی نو آندیاں بیکھیا کہ دوویں نبی دے یار دوڑے علی والے دوویں یار مصطفیٰ دے مولا علی وال دوڑے نے تے جا کے دعا کیتا کیے ابو بکر صدیق نے ایک جملہ ہون دوجا بیلی لکھ دے آندہ جانیاں ابو بکر صدیق نے مولا علی دے سرنو دعا ہتھانال پھڑ کے پیشانی نو چمنا شروع کر دیتا ہے جدو ابو بکر صدیق چھڑے آئے عمر بن خطاب نے پھڑ کے اے پیشانی نو چمیا ہے میں کیا دعا جلائیاں بیان کرنا ہے نبی دے انج دے یار نے جے علی سر چک لیا ہے عمر تے صدیق متھے چم جانے پھر میں کیوں نہ آکھاں یوں تو سارے صحابہ ہی خوش بخت ہیں پر علی کے مقدر پر علی کے مقدر پر علی کے مقدر اللہ اکبر غزوہ خندق دے اندر بھی جن نے عمر بن عبد بود دا سر قلم کیتا انہوں علی المرتضی شیر خدا کہنے اچھا سنو تھکے دے نہیں سبحان اللہ ایک باری پیار نہ فرماؤ ذرا جدو مشرکین مکہ
مار کھادی نا کٹ کھادی مشرکین تو چپ کر کے بہ گئے تو یہودیاں کیا بھئی ایک ٹولا بیٹھا ہے ہون اسی کچھ کر لئیے یہودی ہل پہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ جی آقا فرمایا چلو خیبر چلیے کتھے بولو ذرا کتھے سارے بولو ذرا کتھے خیبر چلیے ٹھیک ہے حضور ایک خیبر ادیاں بستیاں سن اٹھ بستیاں انہاں اٹھاں بستیاں میں جڑی سب تو بڑی تے مضبوط بستی سی نا انہوں قلعہ کموس کہندے سن قلعہ کموس یہ سب تو بڑا قلعہ سی سب تو بڑی بستی سی اے دے آلے دوالے بڑا انہوں نے قلعہ نمائق بنایا سی بڑا مضبوط کہ دیوار کو نہ ٹپ کے آ سکتا سی نہ توڑ سکتا سی ایڈی مضبوط ہو دروازے بڑے مضبوط سنو دے قلعے دے بستیاں بڑیاں فتح ہو گئیاں ایک قلعہ کموس جڑا سی نا اے رہ گیا جنہوں قلعہ خیبر دے نام نال یاد کیتا جاتا ہے اے رہ گیا صحابہ کرام گئے لیکن فتح نہ ہو سکی فتح نہ ہوئی رات دا ٹائم ہویا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ دے وچ بیٹھے نے تو میرے نبی نے صحابہ وچ بے کے ایک جملہ ارشاد فرمایا صحابہ وچ بے کے آقا کریم علیہ السلام نے ایک جملہ ارشاد فرمایا بخاری شریف دے الفاظ نے میری سرکار علیہ السلام نے صحابہ وچ کھڑے ہو کے نا آپ نے ایک جملہ بولیا وہ جملہ کی ہے ساڑھے عقیدے دی ترجمانی اور ساڑھے عقیدہ الحمدللہ ہوئی ہے سننا حضور دا جملہ سبحان اللہ پیار دے نال فرماؤ ایک باری ذرا میری سرکار اٹھ کے کھڑے ہوئے آپ نے فرمایا میرے صحابہ لَأُوتِيَنَّ الرَّأْيَةَ غَدًا رَجُلًا يُفْتَحَ اللَّهُ يَدَيْهِ يُحِبُّ اللَّهَ وَرَسُولَهُ وَيُحِبُّهُ اللَّهُ وَرَسُولُهُ میری سرکار نے فرمایا میرے صحابہ کل میں چنڈا اس بندے نو دیاں گا جدے ہاتھ تے اللہ فتح عطا فرما چھڑے گا ایسے بندے نو چنڈا عطا کران گا کدوں جی نبی کو تو کل کا بھی نہیں پتا میرے ساتھ کیا ہونے والا میں کیا آنکھاں کھول کے ویکھ بخاری شریف حضور میں لَأُوتِيَنَّ الرَّأْيَةَ غَدًا فرمایا اے چنڈا میں دیاں گا کل انہوں جدے ہاتھ تے اللہ فتح عطا فرمائے گا اور اگے جڑا جملہ فرمایا او بندہ او ہوئے گا جدے نال اللہ بھی پیار کر دے او دا رسول بھی پیار کر دے تے او بندہ بھی اللہ نال بھی پیار کر دے او دا رسول نال بھی پیار کر دے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے فرماندے نے ساری زندگی مینوں کدی امارت دی اتنی پرواہ نہیں ہوئی کہ مینوں امیری لبے امارت لبے یا مینوں کو سرداری لبے فرماندے نے او ساری رات میں بھی آندہ رہا کاش چنڈا سویرے مینوں لبے نہ کدی کاش کے کدی صبح پرچم مینوں لبے صحابہ کہنے نے ساری رات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ سارے انتظار چرے ویکھو صبح پرچم کنوں ملدا ہے کدی قسمت دا ستارہ جاگ دے پر جدوں صبح دن چڑھیا ہے میرے نبی نے فرمایا این علی ابن ابی طالب فرمایا علی کتھے وے صحابہ عرض کی تھی سونے علی دیاں اکھاں دکھ دیاں پئیاں نے ایتھے بعض اندر علی دیاں اکھاں خراب نے میں کیا یہ ہوئی نہیں سکتا ہوئے علی دی اکھاں خراب ہو جان وہ تے خراب کیتیاں نو ٹھیک کر دا ہے صحابہ آج کہا دینے سونے اکھاں بھی درد ہے میری سرکار میں بلاؤ تو صحیح علی نو سرکار اشوب چشم فرمایا لے آؤ علی نو حضرت علی پاک نو سرکار دی بارگاہ پیش کیتا میری سرکار فرمایا علی کی گل حضور اشوب چشم فرمایا بے جا جدوں علی پاک سرکار دے قریب بیٹھے نے روایات چاہتا ہے میرے نبی نے فرمایا علی ذرا اُرا ہونا علی پاک دا سر پھڑ کے نبی پاک نے اپنی چولی وچ رکھ لیا
علی دا سر پھڑ کے آقا کریم نے علی پاک دا سر پھڑ کے اپنی چولی وچ رکھیا ہے تے رکھ کے میرے نبی کی کیتا اپنا لعاب دہن علی پاک دیاں اکھاں تے لایا علی پاک فرماندے نے لوگو رب دی عزت دی قسم ہے جاں مصطفیٰ اکھاں وچ لعاب لایا ہے انج لگدا سی جویں اکھاں نوں کدی کوئی تکلیف ہوئی ہی نہیں جویں اکھاں وچ کدی کوئی درد ہویا ہی نہیں آقا کریم علیہ السلام فرمایا علی جی آقا فرمایا اے پرچم لائے اچھا مزے دی بات ایک دو تین نہیں بے شمار مورخین اور کتب سیر والے لکھیا وہ جڑا چنڈا سی نا چنڈا جڑا علی پاک نو نبی پاک نے عطا فرمایا وہ چنڈا سیدہ عائشہ صدیقہ دی چادر دا سی سیدہ عائشہ صدیقہ ذمہ داری نہ بات کر رہے ہیں چنڈا سیدہ عائشہ صدیقہ دی چادر دا سی علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے وہ پرچم لیا سرکار کو لو سیابہ نو نال لے کے ٹر پہ سامنے سی ان قلعے دی جدو آئی نا دیوار آپ نے دیوار دے قریب ویکھیا ایک پتھرہ دا ایک ٹیلا جا سی مولا علی چڑھ گیا دے ہوتے تو جا کے وہ پرچم جڑا سی نا ڈنڈا ان کر کے پتھرہ دے وچ گڈیا نال لائے پتھر تے چنڈے نو کھلار دیتا جو ہی علی پاک نے چنڈے نو کھلار رہا نا تے اس قلعے دی دیوار دے اتے ایک یہودیاں دا ایک بابا چڑھیا او سی راہب یہودیاں دا انہیں اینج ویکھیا تے ویکھیا دا من انتا کونے تو فرمایا میرا نام علی ہے نہیں بولے سارے گر خدا دا نام جے بولو سبحان اللہ ایک بار فرمایا میرا نام علی ہے جدوں نے آکھیا تیرا نام علی فرمایا ہاں میرا نام علی ہے تیرے باپ دا نام کی ہے فرمایا ابو طالب اس یہودی بابے نے انج پیچھے ویکھیا دے او یہودیو مینوں جناب موسیٰ تے نازل ہون والی تورات دی قسم ہے آج تسی مارے گئے ہو آج تہاڈا ککھ نہیں جے رہنا آج تھوڑا ککھ نہیں جے رہنا آنکھ لگے وجہ کی ہے یہودی بابا بول کے آندہ ہے اور تہانوں پتہ نہیں آج او آ گیا ہے جنہیں خندق وچ عمر ابن ود دا گاٹا لا کے رکھ چھڑیا آج نبی دا غلام علی آ گیا جے آج تھاڑے پلے ککھ نہیں جے رہنا آج تھاڑے کول کچھ نہیں رہنا گرامی قدر حضرات اینا دے حضرت علی دروازے دے سامنے کھلوتے ہوئے نے اینا یہودیاں دا ایک بندہ جدا نام حارس مرحب دا پرا آیا تلوار ہاتھ تین من وزنی نیزہ تین من دا وزنی نیزہ چکے ہے تو آڑے تو جڈا بھی کڑیل جوان ہے اور 1.5 من دا بھی آکے نا میں چوک ہاتھ ہے چکے گا پر 3 من دا وزنی نیزہ ہاتھ میں چک کے آیا علی نہ لڑائی کرنا سے اجے اور نیزہ سدھا ہی کرنا سی پہ علی شیر خدا فرمایا کدھر سوچا سوچ کے آئے ہیں آندہ جی تو آڑے نہ فرمایا اچھا میرے نال فرمایا لا پھر ویک باندھا کی لا کے سوٹو دیتا سے جدوں حارس مریا نا ایدہ پرا آیا نام سی ایدہ مرحب کی سی سارے بولو کی نام ہے مرحب تے بڑے غصے نہ لایا تے پرا مریا سی بدلہ لین واسطے آیا تے کی آخدہ آکھیں دے قد علمت خیبرو انی مرحبن آندہ تحقیق خیبر والے جان دینے میں مرحبا میں کدی میدانوں چھڑ کے نسیا نہیں علی شیر خدا دے سامنے آیا آکے آندے او جوانا دس تیرا نا کیے علی پاک نے فرمایا بڑے اپنے قصیدے پڑھدا جا رہے ہیں فرمایا سن کہ تیرا نام مرحب ہے کہ سن ان اللذی سمتنی امی حیدرہ فرمایا میں اوہ میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے
انا الذی سمتنی امی حیدرہ، انا الذی سمتنی امی حیدرہ، فرمایا میں ہوں کہ میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے، حیدر۔ آپ نے فرمایا سامنے مرحبا، جدوں سامنے آیا ہے انہیں بار کیتا ہے، شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بار نو ڈکے ہے۔ گرامی قدر حضرات، بڑی طویل گفتگو ہے حوالے نہ، لیکن وقت انتہائی میرے کو 1 تو 2 منٹ ہے۔ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بار نو ڈکے ہے، روایت چاہتا ہے آپ نے جڑی ڈھال پھڑی سی، ڈھال دے 2 ٹوٹے ہو گئے۔ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ انجھے 2 انگلاں دے نال خیبر دے دروازے نو ہاتھ پایا ہے۔ علی شیر خدا نے 2 انگلاں نال خیبر دا بوا پٹھ کے سامنے کر دیتا، انہیں بار کیتا، علی نے روکیا۔ پھر شیر خدا فرمایا اللہ تو بار کیتا ہے، میں تیرا بار چلے آئے لہن علی دی سٹ بھی سہ کے فرمایا ہن علی دا بار بھی سہ۔ علی شیر خدا نے بار کیتا ہے، انہیں ڈھال تے روکے ہے، ڈھال کٹی، سر تے آیا، سر کٹیا، ایتھے آیا، حلق کٹیا، سینہ آیا، سینہ کٹیا، حتیٰ کہ جسم دے 2 ٹوٹے ہو گئے۔ میں کہا واہ یا علی تو تے انصاف والا ہے یہ، پر تیری تلوار بھی کٹی انصاف والی ہے، نہ ادھر حصہ زیادہ ہے نہ ادھر حصہ زیادہ۔ کبھی دیوار ہلتی ہے، کبھی در کانپ جاتا ہے، علی کا نام سن کر اب بھی خیبر کانپ جاتا ہے۔ گرامی قدر حضرات، مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے خیبر دا دروازہ پٹھ، اور روایات ہی چاہتا ہے ایک دن آپ کھانا کھا رہے ہیں تو روٹی سکی جی روٹی وہ توڑ کے منہ پائی نا تو پسینہ آ گیا۔ ایک وے کہندا واہ علی کیا بات، 2 انگلیاں نہ چوک کے خیبر دا دروازہ پٹ کے سٹ دیتا ہے، تے روٹی چبان لگے جناب پسینے آ گیا۔ فرمایا اے بھی حقیقت کھول دیں آج؟ آندہ جی دسو۔ فرمایا علی اپنی جسمانی طاقت نال کھا رہے ہیں، او جڑا پٹیا سی اور رحمانی طاقت نال پٹ کے سٹیا سی۔ گرامی قدر حضرات، شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اللہ رب العالمین نے عظیم شانہ دے نال نوازیا۔